میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس الحمدللہ اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، رب العالمین دا بہت بڑا انعام اور احسان ہے کہ اللہ نے سانو انسان بنایا اور آمنہ دلال علیہ السلام دا غلام بنایا.
انسان ہونا بہت بڑی سعادت اور خوش نصیبی ہے، لیکن مسلمان ہونا اس تو بھی بڑی سعادت اور خوش بختی ہے۔ اللہ سانو صحیح معنی انسان بھی بنائے اور مسلمان بھی بنائے۔ رب العالمین نے کہ اگر انسان اونا نو شمار کرنا چاہے تو شمار نہیں کر سکتا، اور اونا انعامات دے بدلے اگر اپنے مالک دا شکریہ ادا کرنا چاہے تو ساری زندگی سر سجدے اندر رکھ کے گزار دے، مالک دا شکریہ ادا کرن دا حق نہیں ادا کر سکتا۔ رب العالمین نے اہل ایمان تے خاص کرم اور فضل فرمایا۔ ویسے تے بہت سارے انعامات اور احسانات فرمائے نے کہ رب العالمین نے قرآن عطا فرمایا ہدایت واسطے، اللہ ذوالجلال والاکرام نے انسانی وجود دے اندر اتنیاں بڑیاں بڑیاں نعمتاں رکھیاں کہ ہاتھ عطا فرمائے، پیر عطا کیتے، اکھاں دیتیاں، زبان دیتی، اتنے زیادہ احسان تے انعامات فرمائے، لیکن انہاں سارے انعامات اور احسانات دے بدلے رب العالمین نے پورے قرآن اندر کتے نہیں فرمایا کہ میں تو آنو اکھاں دیتیاں نے تے بڑا احسان فرمایا، میں تو آنو کان دیتے نے تے بڑا احسان کیتا، میں تو آنو زبان عطا کیتی ہے تے بڑا احسان فرمایا، میں تو آنو چلن لئی پیر دیتے نے تے بڑا احسان فرمایا، میں تو آنو 5-6 فٹا وجود عطا کیتا ہے تے بڑا بڑا احسان کیتا ہے، کتے نہیں فرمایا۔ لیکن ایک احسان رب العالمین نے بطور خاص اپنے بندیانو جتلایا، اور واقعتاً وہ احسان جتلانا چاہیے سی کہ ہے بہت بڑا، اور احسان کیے اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔
اللہ ذل جلال فرماتے نے میں بڑا وڈا احسان فرمایا اہل ایمان تے انعام فرمایا لقد من اللہ علی المؤمنین اساں مومنہ تے احسان فرمایا اے دعا کرو اللہ سانو صحیح معنی وچ مومن بنا دے آمین ذرا ہولی ہولی آکھے جے کہ سچی مچی بڑھنا جائیے آمین تے کہہ دے ہو ایدی ایکو ذرا کٹ کرو جی سپیکر والے صاحب کتے ایکو ذرا ایدی کٹ کرو توجہ میرے ور رکھو ماشاءاللہ اتنا عظیم الشان اجتماع ہے کہ کئی دنہ دی محنت دے بعد اتنے بڑے بڑے اجتماعات ہوندے نے اور ماشاءاللہ تسی بڑے ذوق بڑی محبت دے نال لائن پار ماشاءاللہ بڑا زرخیز علاقہ محترم مدنی صاحب تشریف فرمانے اور اے دے اندر میں سمجھنا ساڑھے بھائی محمد افضل صاحب محمد اسلم صاحب انہ دے ساتھی انہ دے رفقا انہ دا خلوص بھی شامل حال ہے کہ اتنا عظیم الشان اجتماع اجے پرسوں ترسوں تے پروگرام تے کیتا تے اتنا بڑا اجتماع اللہ دے فضل و رحمت دے نال رب العالمین دے حضور دعا فرماؤ اللہ ساڈا سارے دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے آئیے ذرا غور فرمانا اللہ ذل جلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں آمنہ دے در یتیم علیہ السلام آپ دی ذات گرامی رب العالمین دا بہت بڑا انعام تے احسان ہے اللہ ذل جلال والاکرام نے او محبوب عطا فرمایا انسانہ دی بہتری واسطے انسانہ دی رہنمائی واسطے میرے آقا تشریف لے آئے قیامت تک دے آن والے دی ہدایت دا ذریعہ رب العالمین نے میرے مصطفیٰ علیہ السلام نو بنایا تو آمنہ دے لال علیہ السلام تے قرآن نازل فرمایا اور اہل ایمان نو مخاطب کیتا ایک گل ہور سمجھن والی ہے کہ قرآن پاک دے اندر رب العالمین نے بہت سارے مقامات بار کسے موقع تے اللہ نے اپنے مصطفیٰ علیہ السلام نو مخاطب فرمایا کسے موقع تے ازواج مطہرات نو مخاطب فرمایا کسے موقع تے رب العالمین نے اہل ایمان نو مخاطب فرمایا کسے موقع تے عام انسانہ نو مشترکہ خطاب فرمایا جدو رب العالمین نے ازواج مطہرات نو خطاب فرمایا اللہ ذل جلال فرماندے نے یا نساء النبی کہہ دو سبحان اللہ یا نساء النبی افضل صاحب بار بار آندے سنا جو قرآن ہی بہتا پڑھے آجے میں سوچن دیا سا یاسین تو شروع کر دیا الہ ٹور جاؤں تے تسی بھی ٹور جاؤ اسی بھی ٹور جائیے لیکن چلو بیچ کو گل بات ہو جانی چاہی دیئے میں کوشش کرانگا زیادہ تو زیادہ آیات قرآنی نہ توڑے دلانو منور تے معطر کرن دی کوشش کرا اللہ نے اپنے مصطفیٰ دیاں ازواج مطہرات نو مخاطب فرمایا اللہ ذل جلال فرماندے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ البيت ويطهركم تطهيرا
جدو رب العالمین نے اپنے مصطفیٰ علیہ السلام نو مخاطب فرمایا اللہ فرماندے نے یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ جدو رب العالمین نے عام لوگاں نو مخاطب فرمایا اللہ فرماندے نے یا ایوہ الناس اے تمام دنیا جہان دے لوگو انتم الفقراء الی اللہ، دنیا والو تسی سارے دے سارے محتاج اور تواڈیاں سارے دیاں چولیاں پرن والا رب العالمین، اور کتے رب العالمین نے اہل ایمان نو مخاطب فرمایا اور صحابہ فرماندے نے کہ یا ایھا الذین آمنو کہہ کے جدو رب العالمین مخاطب فرماندے نا تے نبی دے صحابہ الرٹ ہو کے بیٹھ جاندے۔ اے دا مطلب اے کہ یا اللہ ذوالجلال کسے بڑی اہم چیز دا آرڈر فرمان لگے نے اور یا اللہ ذوالجلال کسے چیز تو منع فرمان لگے نے، صحابہ چکنے ہو جاندے، الرٹ ہو کے بیٹھ جاندے۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر ایمان والیو ایتھے ایمانداراں نو مخاطب فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والوں اذا نودی للصلاۃ جدوں تانوں نماز واسطے بلایا جائے، مؤذن نے اپنا پیغام اللہ ذوالجلال والا لوگاں دے کناں تک پہنچان دا ارادہ کر لیا۔ مؤذن دی اذان سن گے، مؤذن دی زبان تو الفاظ سن گے، او کی کہہ رہا اللہ اکبر، او لوگو اللہ سب تو وڈا ہے۔ ہن جے تے بندہ اپنے کاروبار چ رجھیا، جے تے اپنے یاراں سجنا بیلیاں چ بیٹھا ہے، ہن دو ہی صورتاں نے، اے دا مطلب ہے سونیا اللہ سب تو بڑا ہے۔ جے تے انہیں اپنی دکان بند کر دیتی ہے، مسجد والا آ گیا، انہیں سمجھ لیا کہ واقعی اللہ سب تو بڑا ہے، انہیں اپنا کاروبار چھڑیا تے مسجد والا آ گیا، انہیں مان لیا کہ اللہ سب تو بڑا تے سب تو بڑے دا پیغام آ گیا ہے۔ اپنے یاراں بیلیاں دیاں مجلساں محفلاں چ بیٹھا تے جے انہیں اذان دی آواز سن لئیے تے من بیٹھا ہے کہ اللہ سب تو وڈا تے مسجد دی طرف ٹر پہ آئے تے جے اذان ہو گئی ہے، کنی آواز پہ گئی ہے، اے اپنی دکان دے اندر مصروف ہے، اے دا مطلب اے وے انہیں سمجھ لے آئے اور مؤذن اذان کہن والے آئے گال تیری بھی ٹھیک ہے کہ اللہ سب تو بڑا ہے، پر اپنی دکان تے بیٹھا کاروبار کر دا پیا، اے دا مطلب اے وے اے دا ذہن بن گیا اللہ بڑا ہے وے پر میری دکان بھی تے کٹ نہیں نا، اللہ بڑا ہے وے میرا کاروبار بھی تے کٹ نہیں نا، پر سونے مؤذن نے اپنی دعوت دے دیتی ہے، اللہ دا پیغام سنا دیتا ہے اور بڑے پیارے انداز نہ صاحب دلاندہ اللہ اکبر اللہ اکبر، اللہ دیاں وڈیاں اللہ اکبر اللہ اکبر تے جگ وچ تما پایا، اشہد اللہ الہ دے مانے اور الہ نہیں کوئی،
اشہد ان محمد مانے برحق رسول خدائی حیا علی الصلاۃ دے مانے اور طرف نماز آؤ حیا علی الفلاح دے مانے تے پڑھو خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم دے مانے نماز ہے نیند تھی چنگی او لینو پاریا ستا رویں پھر قسمت تیری مندی محسن تے اپنی دعوت دے دیتی ہے پیغام سنا دیتا ہے ایتھے بھی رب العالمین نے نا بطور خاص ایمان والیاں مخاطب فرمایا قرآن دا ایک دوسرا مقام اللہ ذوالجلال فرما دے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب رمضان دا مہینہ آ رہا دعا کرو خیر خیر نال آ جائے اللہ سانو روزے رکھن دی بھی توفیق عطا فرمائے کئیاں ہن تو ہی میڈیکل سرٹیفکیٹ بنوا لینا جی برمی ہے تے دیہاڑی چ جنہ دیر 4 وارا روٹی نہ کھاواں جان نو خطرہ پیدا ہو جاندا ہے کئیاں ہن تو ہی پروگرام بنانے شروع کر دیتے نے اللہ ذوالجلال نے اہل ایمان نو مخاطب کیتا اللہ فرماندے نے کتب علیکم اس موقع دے نا رب العالمین نے اہل ایمان واسطے ایک نسخہ کیمیا عطا فرمایا میں پہلا عرض کیتا ہے او دے انعامات او دے احسانات اتنے زیادہ نے کہ بندہ اونا دا تصور نہیں کر سکتا او دا شکریہ نہیں ادا کر سکتا لیکن اس موقع تے ان آیات دے اندر اللہ ذوالجلال والاکرام نے ایک نسخہ کیمیا اپنے مومن بندے انو عطا فرمایا اور زندگی دکھاں تے سکھاں دا کار ہے حالات صدا ایک جیسے نہیں رہندے اور صدا امیری بھی نہیں تے صدا غریبی بھی نہیں صدا پھول بھی نہیں تے صدا کانٹے بھی نہیں صدا صحت بھی نہیں صدا بیماری بھی نہیں اور سونیا زندگی مختلف چیزاں دے مجموعے دا نام ہے حالات صدا ایک جیسے نہیں رہندے اور میں نہیں کہہ رہا قرآن کہہ رہے اللہ فرمان دے وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ اور قرآن اعلان فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اعلان فرما دے تلک الایام نداولها بین الناس اور دن لوکاں وچ بدل بدل کے آوندے نے پھر کے لوکاں وچ آوندے نے اس واسطے حالات سدا ایک جیسے نہیں رہ جاندے کسے ویلے دکھ آ جائے تے رب دا شکر ادا کریا کر سکھ آ جائے تے تد بھی مالک دا شکریہ ادا کریا کر کیونکہ تاراں ہر ویلے رب نہ جڑیاں رہنیاں چاہیدیاں نے رب العالمین نے نسخہ کیمیا عطا فرمایا استعینو ایمان والے کوئی پریشانی آ جائے زندگی اندر کوئی تکلیف آ جائے زندگی اندر کوئی دکھ درد آ جائے تے اللہ سونے کرنا کیے فرمایا استعینو مدد منگنی ہے کدے کولو مدد منگنی پہلی گل تے اے سمجھ
سمجھ آئے کہ مدد واسطے جدوں بلانا مدد واسطے جدوں پکارنا صرف عرش والے رب نو ہی پکارنا ہے اس تائی نو تے سونیا بلانا کنجے پکارنا کنجے مدد طلب کنج کرنی ہے او دا رستہ تے او دا طریقہ کیے فرمایا بالصبر والصلاة ایک صبر تے ایک نماز جدوں کوئی پریشانی آئے ادو اپنے رب نال تاراں جوڑ لیا کرو اے دا مطلب یہ بھی نہیں بھی اگے پیچھے نماز دی کوئی لوڑ نہیں تے جدوں پریشانی آئے بس فوراً نماز پڑھنی شروع کر دو اے مطلب نہیں مطلب اے نمازی ہر حال دے اندر مومن بندے نو ہونا چاہیے تے زندگی چ پریشانی آئے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں کوئی پریشانی آوندی آقا فوراً نماز نیت لیا کر دے اپنے رب العالمین دے سامنے اپنے نبوت والے ہاتھ بن لیا کر دے بلکہ پاک پیغمبر زبان نبوت فرمایا کر دے سر آمینہ دلال دی پیاری زبان دے الفاظ آپ فرمان دے نے قرۃ عینی فی الصلاۃ لوگو نماز میریاں اکھاں دی ٹھنڈک سبحان نماز میریاں اکھاں دی ٹھنڈک اس واسطے پہلا رستہ طریقہ ایوے کہ فوراً نماز دی کیفیت طاری کر لے اپنے مالک دے سامنے کھڑا ہو جا تے ویسے ہی قدرتی بات ہے جدو داتا دے رب دے سامنے بندہ کھلو جا انج ہاتھ بننے نے تے زبان تو کہہ رہا الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین تے رب بھی اپنے بندے وال محبت نال ویندے نے اللہ نو بندے تے پیار آوندا ہے اللہ اپنے فرشتیاں نو بلاندے نے او میرے او فرشتیو آ ویکھو نا بندہ کہہ رہا الحمد للہ رب العالمین اللہ فرماندے نے حامدانی عبدی او فرشتیو نظر تے مارو تسی آندے سو اینو نہ بنا اے زمین تے جا کے لڑائیاں پائے گا اے جھگڑے پیدا کرے گا اے فتنے پیدا کرے گا اے فساد برپا کرے گا اے خون دیاں ندیاں بہائے گا او میرے او فرشتیو ویکھو تے صحیح تسی آندے سو لڑائیاں پائے گا میریاں نافرمانیاں کرے گا حامدانی عبدی ویکھو ہاں میرا بندہ تے میریاں حمداں بیان کری جاندا ہے سبحان اللہ بندہ کہہ رہا الرحمن الرحیم اللہ فرماندے نے ویکھو میرا بندہ میریاں سناواں بیان کری جاندا ہے بندہ کہہ رہا مالک یوم الدین اللہ فرماندے نے مجدانی عبدی ویکھو میرا بندہ میریاں بزرگیاں بیان کری جاندا ہے اور جدو بندہ اپنے مالک دے سامنے کھیڑے پہ جائے نا کھیڑے پہ جائے اے دعا کرو اللہ کھیڑے پین دی توفیق عطا فرما دے حضور علیہ السلام دا فرمانے کے رامی ہے کہ رب العالمین کو لو منگو تے بے پرواہ ہو کے نہ منگیا کرو یا اللہ اولاد چاہی دی دے دے میں تیری مہربانی نہ بھی دے میں چل پھر تیری اپنی مرضی ہے یا اللہ کاروبار چ بڑا مندہ ہے آج کل تے دے چھڑے برکت پا چھڑے تے تیری مہربانی نہ بھی کریں تے پھر مرضی تے تیری اپنی ہونا تے او کو جیے او ایڈا بے پرواہ ہو کے تو ان مسیح دا چندہ کوئی نہیں دیندا جاؤ ہاں کسے کو چوری صاحب مسجد دا کام میں
تے کوئی پیسے 4 ٹکے دے دیو تہاڈی مہربانی تے ساڈے سر کوئی احسان نہیں جے کرنا نہ دیو گے تے پھر ٹھیک ہے پھر جو ہوئے گی ویکھی جائے وہ آکھے گا ٹھیک ہے پھر انج تے انج ہی صحیح او انج تے ہن ساڈے ورگا میرے ورگا تہاڈے ورگا بندہ دین لئی تیار نہیں ہوندا وہ تے ساری کائنات دا داتا ہے ویسے بن منگے بھی عطا کری جاندا ہے کیوں جی بن منگے بھی وہ تے بن منگے بھی عطا کری جاندا ہے اکھاں منگیاں نہیں ہاتھ منگے نہیں پیر منگے نہیں زبان منگی نہیں دل دماغ منگے نہیں وہ سب کچھ بن منگے عطا کردا پیا لیکن اس داتا تے اس خالق اور اس مالک دا حق بندا ہے کہ اس مالک دی رحمت دا دروازہ کھٹکھٹا کے تے کھیڑے پہ جایا کر تے مالک دے سامنے رو کے آکھیا کر تو آکھیا سی غیر تھی نہ منگی کھیڑے پہ کے منگیا کر تو آکھیا سی غیر تھی نہ منگی پر میں تو منگدا نہ سنگی تے سونیا ہن آ گیا ہن مینوں اپنے ہی فضلوں عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے میرے ہتھاں نو خالی موڑی نہ میرے دل دی آس نو توڑی نہ جدو بندہ کھیڑے پہ جائے تے رب خالی موڑ دے رب اپنے بندیاں نو خالی نہیں ہو موڑیا کر دے بندہ کھڑا داتا دے سامنے نماز وچ ہاتھ بننے نے تے زبان تو ترانہ پڑھدا پیا ایاک نعبد و ایاک نستعین سبحان اللہ نماز تے صبر نماز ایسی عظیم نعمت دولت نماز دے اندر رب العالمین دا قرب ملدا ہے باقی جنیاں عبادات نے نا بڑا وڈا اجر اللہ عطا کر دے نے لیکن جنہ سجدے پہ کے بندہ رب دے قریب ہوندا ہے نا سجدے پہ کے سیر اپنا مسجد دیاں صفاں دے ککھاں تے رکھیا کاموں کی والے ہو اے نہ سمجھیا کرو کہ اپنا سر مسجد دیاں چٹائیاں تے رکھیا مسجد دے صفاں دے ککھاں تے رکھیا اور تو اپنا سر سجدے تے اندر رکھ انج سمجھ میں رب دیاں قدماں وچ رکھیا رب نہ پاگ لاندے نے رب نہ مول پاندے نے پر اے دعا کرو اللہ سانو اپنے فضل نال توفیق عطا فرما دے اللہ ذوالجلال فرماندے نے استعینوا بالصبر والسلام اللہ کولو مدد منگو نماز نال تے صبر نال میں قربان جاواں ایک نماز ہے تے دوسرا صبر ہے صبر ایسی عظیم دولت تے نعمت ہے اللہ ذوالجلال عطا فرما دے وے تے بڑی خوش نصیبی تے خوش بختی ہے اور ایدا وال تے طریقہ بھی سانو پیارے محمد کریم نے دسے آئے صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ذات گرامی نے وال دسیا طریقہ سمجھایا ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام انج تشریف لے آ رہے نے رات جاندے آقا دی نگاہ نبوت پئی ایک عورت قبر تے بیٹھی ہے تے روئی جان دیئے بے صبری دا مظاہرہ کر دیئے بھئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے آواز دے کے فرمایا فرما دے نے بی بی صبر کر اللہ دی رضا تے راضی رہ تے بی بی تے غم دی شدت سمجھ نہیں سکی کہ آواز دین والا کون ہے تے جواب پتا کی دین دیئے کہنے لگی تیرا کوئی جوان مرے تے میں ویکھاں تو کہ میں صبر
کرنا ہے۔ اللہ میری توبہ، میرے پاک پیغمبر علیہ السلام سمجھ گیا کہ شدت غم میں میرے آقا نے دوبارہ گفتگو نہیں فرمائی۔ اللہ دے پاک نبی کولوں دی تشریف لے جاندے نے، کسے نے جا کے دسیا نہیں کملیے کوڑے کسیلے جواب پتہ ہی کنوں دے بیٹھی ہیں۔ کہن لگی میں تے نہیں جان دی، میں نہیں پہچان سکے۔ کہن لگے بی بی ہوتے اللہ دے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم اپنے اس جگہ تو اٹھی تے سدھا میرے پاک پیغمبر دے در دولت تے حاضریاں دین دیے، جا کے عرض کر دیے محبوب سونیا میں معذرت خواہاں غلطی ہو گئی ہے، آقا سونیا مینوں مسئلے دا پتہ نہیں سے، میں وعدہ کرنیا میں آج دے بعد صبر کرانگے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بی بی صبر تے او ہندا ہے جدوں چوٹ لگے تے اودوں بندہ صبر کرے، سٹ لگے تے پھر صبر کرے، رو تو کے تے سارے ہی صبر کر لیندے نے۔ کننا کچھ بندہ رو سکدا ہے، کننا کچھ بندہ آہزاریاں کر سکدا ہے۔ بیٹا فوت ہو گیا، باپ فوت ہو گیا، ماں فوت ہو گئی ہے، ماں جمعیاں کوئی ویر فرا پل جاندے نے، اولاداں ماپے پل جاندیاں۔ کوئی خوش نصیب ہوے گا کہ جڑا ماپیاں نو کدی یاد رکھے تے آکھے رب رحمہما کما ربیانی صغیرا۔ کنہ کو بندہ رو سکدا ہے۔ میرے آقا فرماندے نے چوٹ لگے تے اودوں صبر کرنا چاہیدا ہے۔ اور ایک مسئلہ اور سمجھ لو، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ کول صبر دے بدلے سوائے جنت دے شے کوئی نہیں۔ سبحان اللہ، ایڈا بڑا اجر اللہ کول سوائے بدلے دے صبر دے اللہ ذوالجلال کل جنت دے علاوہ اور کچھ نہیں، کہ اللہ دی سب تو بڑی نعمت انسان واسطے جنت ہے۔ اللہ ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ انج مسجد دے اندر تشریف فرمانے، انج مسجد نبوی دے دروازے دی نظر پئی تے نال دے ساتھیاں نو مخاطب کر کے کہن لگا ساتھیو میں تانوں جنتی عورت نہ وکھاواں۔ اللہ میں تانوں جنتی عورت نہ وکھاواں۔ ہاں جناب کون جنتی عورت؟ کہن لگا آ جڑی سیاہ فام جڑی عورت جا رہی ہے اے جنتی ہے۔ نال دے ساتھی پوچھدے ہون گے وہی آنا بند ہو گئی ہے، تواڈے کول جناب کی گارنٹی ہے کہ واقعی جنتی ہے؟ کہن لگا اینو جنتی میں نہیں کہہ رہا، آمنہ دے در یتیم نے فرمایا ہے، میں نہیں کہہ رہا، اللہ دے پاک پیغمبر نے جنتی فرمایا۔ ایک کوئی خاتون پیارے پیغمبر علیہ السلام دے کول آئے، آ کے عرض کر دیے محبوب سونیا مینوں مرگی دے دورے پیندے نے، آقا سونیا میرے واسطے دعا فرماؤ نا، اللہ مینوں شفاواں عطا فرما دے وے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بی بی آنیے تے میں دعا کر دینا وا، اللہ ذوالجلال شفاواں عطا کرن تے قادر نے، میں دعا کر دینا وا۔ پر ایک گل اور سمجھنا، اگر اس بیماری تے صبر کریں گی اللہ تینوں بدلے وچ اپنا جنت عطا فرما دیں گے۔ اگر اس بیماری تے صبر کریں گی اللہ تینوں بدلے چ جنت عطا فرما دیں گے۔ میرے ورگا تواڈے ورگا کو ہوندا پتہ نہیں 100 گلاں سوچدا، او چلو جی آ جڑی 4 دن دی زندگی ہے اے تے چج سکون نہ گزر جائے نا، اگلی پھر ویکھی جائے گی، جو ہوئے گی سو ہوئے گی۔ اے نہیں سوچیا، اس بی بی نے بڑا اچانک ایک فیصلہ فرمایا اور سونیا اس زندگی
دی ولا کی اہمیت حیثیت اے تے ساریاں دی گزر جانی ہے غریب ہے تے او دی بھی گزر جانی ہے امیر ہے تے او دی بھی گزر جانی ہے اعلی تے او دی بھی گزر جانی ہے ادنا تے او دی بھی گزر جانی ہے اور میں تے کہا کرنا وا 5 7 10 ہزار روپے دا سوٹ لا کے لے آ کے پہندا ہے گزر او دی بھی جانی ہے تے جیڑا لنڈے چو لے آ کے گزارا کر لیندا گزر او دی بھی جانی ہے جن نے نمک مرچ کھا کے گزارا کر لیا گزر او دی بھی جانی ہے جن نے چرغے مرغے بٹیرے اڈالا گزر او دی بھی جانی ہے اے محلہ بنگلیاں وچ رہندا گزر اے دی بھی جانی ہے اے ککھاں دی کلی چ رہندا گزر اے دی بھی جانی ہے بلکہ میں تے کہاں گا ککھاں دی کلی وچ رہندا ہوئے تے تعلق رب نال ہوئے تے او دی بہتی سونی گزر جاندی ہے او دی بہتی سونی گزر جاندی ایک نا درویش اللہ والا رات دا سناٹا سردیاں دا موسم بس رات دا سناٹا تے سردیاں دا موسم تے کھلے آسمان تلے لیٹیا تے سردی نہ ٹھٹر دا پیا تے کولو حاکم وقت گزریا ویندا تے گزر جاندا اگلے دن طلب کیتا تے ملاقاتاں ہوئیاں کہنے لگا سناؤ وی صوفی سناؤ مولوی صاحب رات کیسی گزری کہنے لگا ادھی کو تیرے ورگی گزری تے ادھی تیرے نالوں بھی چنگی گزری ادھی کو تیرے ورگی گزری ادھی تیرے نالوں بھی چنگی گزری حیران ہی رہ جاندا ہے آدھا میں تینوں پالے ٹھر دیاں اکھیں ویکھے آئے ننگے زمین دے فرش تے لیٹے آسے میں آپ ویکھے آئے میں محلہ چ سون والا نرم و گرم بستریاں تے آرام کرنے والا میرے اردہ گرد پیرے دار اردہ گرد خادم تے غلام اور منو تیری گال سمجھ نہیں آئے کہ کیویں ادھی میرے ورگی ادھی میرے نالوں بھی چنگی گزری کہنے لگا جناب جیڑی ادھی رات تواڈے ورگی گزری نا جدو بندہ سو جائے او پاویں مخمل دے بستر تے ستا ہوئے تے پاویں مٹی دے بستر تے ستا ہوئے نیند آ جائے تے سارے برابر ہی ہو جاندے نے نیند آ گل کتے سمجھ آ جائے نا نیند آ جائے تے سارے برابر ہی ہو جاندے نے اچھا یہ تے سمجھ آ گئی اگلی منطق نہیں سمجھ آ رہی ادھی میرے نالوں بھی چنگی کیویں گزرے کہنے لگا تو راتی باقی رات سو کے گزاری تے میں رب دے سامنے کھلو کے گزاری ہے جیڑی رات رب دے سامنے کھلوتے ہیں گزری او تیرے نالوں بھی چنگی گزری ہے اس واسطے میرے بھائی میرے برادر زندگی دی کیڑی ہے اوکھی نہیں تے سوکھی سوکھی نہیں تے اوکھی گزر جانی ہے اس خاتون جنت نے کیسا بہترین اچانک فیصلہ کیتا عرض کر دیے محبوب سونیا گواہ ہو جاؤ پھر میں اس بیماری تے صبر کرانگی صبر میں کرانگی جنت تسی لے دے آجے صبر میں کرانگی محبوب جنت تسی لے دے آدے میرے پاک پیغمبر علیہ السلام نہ وعدہ ہو گیا اٹھ کے بی بی چل بھئیے چاند قدم جا کے واپس آ جان دیے آقا سونیا میں گلیاں بازاراں دے وچوں جدوں گزرنیاں بعض دفعہ ایسا ہوندا اچانک رستے دے اندر دورہ پہ جاندا میں ڈگ پینیاں تے میرا پردہ کھل جاندا ہے آقا میرا کپڑا ہٹ جاندا ہے میرا چہرہ ننگا ہو جاندا ہے محبوب بس اینی کو تے دعا فرما دیو اللہ میرے پردیاں دی حفاظت فرما لے میرے پاک پیغمبر نے دعا فرما دیتی ہے صحابہ آندے نے بدستور اس بی بی نو مرگی دے دورے تے پیندے رہے پر اے بی بی بازار دے اندر ڈگ دیے تڑپ دیے پئی پر ایدہ کدی کسے نے چہرے تو کپڑا پیچھے ہٹیا نہیں ویکھیا
دعاواں مصطفیٰ نے کر دیتیاں نے صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائی صبر ایسی عظیم نعمت ہے جو رب العالمین عطا فرما دے، اور اے نہیں کہ پیغمبر نے صرف سبق دیتا ہے، درس دیتا ہے تے آپ نہیں کر کے دکھایا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جو زبان تو فرمایا وہ ہوئی اپنے عمل تو ثابت کر کے دکھایا۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر تشریف فرمانے، پیغام میرے پاک پیغمبر علیہ السلام نو بھیجا گیا۔ اللہ دے پیارے نبی علیہ السلام دی ایک پیاری بیٹی ہے، پیغام بھیجا ابو جی ذرا گھر تشریف لے آیا جے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو پیغام بھیجا ابو جی میرا بیٹا انج لگدا جی میں آخری ہچکیاں لے رہا ہے، ابو جی ذرا گھر تشریف لے آیا جے۔ جان دے انہاں کاموں کی والیوں بیٹیاں جدوں دکھی ہون تے جدوں ماپیاں دا سینہ سر رکھن واسطے مل جائے تے بیٹیاں دے دکھ تے غم ہلکے پہ جاندے نے۔ اللہ اللہ پیغام بھیجیا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میری بیٹی اللہ دی رضا تے راضی رہ پتر، اللہ دیاں امانتاں اللہ نے واپس لوٹانیاں نے۔ میری بیٹی اللہ دی رضا تے صابر تے شاکر رہو۔ پیغام میرے پاک پیغمبر نے بھیجیا، پھر حضرت زینب نے میرے پاک پیغمبر وال دوبارہ پیغام بھیجیا، قسم دے کے سنیا کر لیا ابو جی ضرور میرے گھر تشریف لے آؤ۔ اللہ دے پاک پیغمبر تک پیغام پہنچیا۔ بیٹیاں والے ہو جان دے ہو نا بیٹیاں ماپیاں نال کنیاں محبتاں کر دیا نے، ماپے بیٹیاں نا کنا پیار تے شفقت کر دے نے۔ بیٹیاں اپنے سسرال بھی چلیاں جان، اپنے میکیوں اپنے سسرال بھی چلیاں جان تے ماپے پھر بھی تیاں دی گل تے پیرا دین دے نظر آؤں دے نے۔ میرے پاک پیغمبر نے نال صحابہ نو لیا اپنی بیٹی دے گھرے تشریف لے آئے نے تے انج بچے نو اٹھا کے میرے پاک پیغمبر دی گود اندر پا دیتا گیا۔ بچہ اوکھیاں اوکھیاں ساواں لیندا پیا، ہچکیاں لیندا پیا تے میرے پاک پیغمبر اپنے دوترے نو نالے ویکھی جاندے نے، نالے روئی جاندے نے۔ جان دے انہاں آندے نے اولاد نالوں آل بہتی پیاری لگ دیئے، پترا نالوں پوترے بہتے پیارے لگ دینے، بیٹیاں نالوں نواسیاں نواسے بہتے پیارے لگ دینے۔ انج میرے پیغمبر نے ہاتھاں تے اٹھایا، نبی دیاں اکھاں چو چھم چھم آنسو جاری ہو جاندے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نال صحابہ انج میرے پیغمبر دے کندھے انور تے ہاتھ رکھیا، محبوب سونیا اے ہس دے مسکران دے چہرے تے اج آنسواں دیاں چڑیاں بہ رہیاں نے۔ کی مانا محبوب تسی تے روندیاں نو دلاسے دین والے، تسی روندیاں نو تسلیاں دین والے، تسی روندیاں نو چپ کران والے، آقا اج آپے بھی روئی جا رہے ہو۔ میرے آقا فرما دینے صحابیو اکھاں دا رونا تے اللہ دی رحمت ہویا کردہ ہے، اکھاں دا رونا اللہ دی رحمت ہویا کردہ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صبر دا دامن اپنے ہاتھ وچوں نہیں چھڈیا۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میدان احد دے اندر تشریف فرمانے تے دشمنان اسلام نال میرے پاک پیغمبر تے پیغمبر دے صحابہ دا آمنا سامنا ہو گیا ہے۔ اللہ ذوالجلال نے نبی دے پروانیاں نو فتح عطا فرما دیتی ہے، لیکن صحابہ نے او میرے پاک پیغمبر نے جس درے تے صحابہ نو کھڑے کیتا، ایک سیاسی ہلکی جی غلطی ہوئی تے پوری جنگ دا پاسا پلٹ جاندا ہے۔ بہت بڑی فتح اچانک شکست دے اندر تبدیل ہو جاندی ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانے مال غنیمت اکٹھا کر دینے پہ اچانک خالد بن ولید اجے
مسلمان نہیں ہوئے اتوں دی درے والوں آ کے اچانک اپنا فوجی دستہ نہ لیا اچانک مسلمانہ تے حملہ آور ہو جاندے نے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ مال غنیمت جمع فرما رہے نے اچانک حملہ ہویا قدم اکھڑ گئے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو ہن بڑا نقصان اٹھانا پہ رہا ہے پریشانیاں بڑھ گئیاں نے شیطان ظالم نے افواہاں پھیلا دتیاں نے کہ محمد علیہ السلام نو شہید کر دیتا گیا استغفر اللہ معاذ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دا سر مبارک زخمی ہے آپ دے چہرہ انور تے خون بہ رہا آپ دے دندان مبارک شہید ہو چکے نے اور اللہ دے پاک پیغمبر نو بحفاظت اس میدان جنگ دے وچوں اٹھا کے علیحدہ ایک جگہ تے رکھیا گیا میدان جنگ دی آگ ذرا ٹھنڈی ہوئی نا تے میرے پاک پیغمبر علیہ السلام نو نہ لیا گیا میدان جنگ دا معائنہ کیتا جا رہا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے صحابہ دے کٹے پھٹے لاشے ویندے نے بیام ایک لاش دے قریب میرے پیغمبر پہنچ دینے عجیب کیفیت اے دے ہاتھ بھی کٹ دیتے گئے نے اے دے پیر بھی کٹ دیتے گئے نے اے دیاں اکھاں دے ڈیلے بھی کٹ دیتے گئے نے اے دے کناں نو کٹ دیتا گیا ہے ایتھے ہی بس نہیں بلکہ سینہ چیر کے وچوں کلیجہ کٹ لیا گیا ہے معاذ اللہ توبہ اللہ میری توبہ میرے پاک پیغمبر علیہ السلام لاش تے کھڑے نے عرض کیتی جاندی ہے محبوب سونے پہچانو والا لاش کی دیئے آپ فرماندے نے دشمن نے ظلم دی انتہا کر دیتی ہے پہچانے نہیں جا رہے اللہ شاگردائے آقائے توڑے چچا جناب حمزہ دا لاشائے رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دیاں اکھاں وچوں آنسو جاری نے اللہ دے پاک پیغمبر آنسو بہا رہے نے کہ جناب حمزہ نال میرے پیغمبر دا ایک رشتہ تے نہیں نا جناب حمزہ میرے پیغمبر دے بچپن دے یار بھی نے جناب حمزہ میرے پیغمبر دے رضائی پائی بھی نے حضرت حمزہ میرے پاک پیغمبر دے چچا محترم بھی نے او جناب حمزہ دا لاشا کٹیا پھٹیا پیا تے انج میرے پاک پیغمبر علیہ السلام دی نگاہ نبوت اٹھے سامنے اللہ دے پاک پیغمبر دی پھوپھی جان حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا تشریف لے آ رہی نے میرے پاک پیغمبر نے دوروں ویکھے آنا آپ فرماندے نے زبیر جی اللہ دے نبی جی پیارے نو منع کر دے اگے نہ آئے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دا پیغام لے گئے سیدہ صفیہ دے گول چلے جاندے نے عرض کر دے نے امی اللہ دے نبی نے منع فرما دیتا ہے کہ حمزہ دی لاش تے نہیں آ سکدیاں کہ دشمن نے لاش ویکھن دے قابل نہیں رہن دیتی دشمن نے جبر تے ظلم دی انتہا کر دیتی ہے اللہ دے پاک نبی نے اگے بڑھن تو منع فرما دیتا ہے اوتھے قدمہ تے کھڑی عرض کر دیئے بھئی اللہ دے پیارے نبی جی میرا تو اڈا رشتہ صرف پھوپھی پتیجے والا ہی نہیں میرا تو اڈا رشتہ نبی تے امتی والا بھی ہے نبی تے صحابیہ والا رشتہ بھی ہے محبوب سونیا اجازت دے میں تے میں قدم اگے بڑھاواں گے لیکن صرف اس ارادے نال کہ میرے ویر دے بارے پتہ مینوں بھی لگ گیا ہے کہ میرے ویر دا لاشا کٹیا پھٹیا ہے دشمن نے ویکھن دے قابل نہیں رہن دیتا اللہ دے نبی اجازت دیو تے میں ماں جمے ویر دے کٹے پھٹے لاشے تے آخری نظر مار لواں کہ میرے ماں جمے ویر نے زندگی چ دوبارہ مینوں نظر نہیں
نہیں آنا تے سونے ایک دوسری گل ایوے تے جے نا اجازت دے ہو تے محبوب میں اینا قدمہ تو ہی واپس چلی جاوانگے تو آڈے حکم دی نا فرمانی نہیں کرانگے میرے آقا فرما دے نے پھوپھی گالتے واقعی انج دیئے دشمن نے تیرے ویر دا لاشا ویکھن دے قابل نہیں رہن دیتا ظلم دی انتہا کر دیتی ہے ماں جمیاں پہنا کولوں تے ویران دا بخار برداشت نہیں کیتا جاندہ پہنا کولوں صبر نہیں کیتا جاندہ پھوپھی منو خدشہ ہے کہ تے ویر دا کٹیا پھٹیا لاشا ویکے کوئی زبان تو ایسی گال نہ نکل جائے جدے نہ عرش والا رب ناراض ہو جائے او بھی پھوپھی میرے پیغمبر دیئے تے صحابیات تربیت یافتہ نبی دیئے عرض کر دیئے محبوب سونیا والا کیویں تساں سوچ لے آئے کہ میں اپنے ویر دا لاشا وے کے رون پٹن واسطے تے نہیں آئے آقا میں وعدہ کرنی ہے میں روانگی نہیں میں وین نہیں پاوانگے میں واہ ویلا نہیں کرانگے میں سر دے وال نہیں پٹانگے میں اپنا گریبان نہیں چاک کرانگے اے اللہ دے پیارے نبی جی میں تے ماں جمے ویر نو مبارکاں دینا ہیا ویر مبارک ہوئے اللہ نے تیری قربانی نو قبول فرما لے آئے میرے آقا علیہ السلام غصے دے اندر نے فرمایا جے اللہ نے کتے منو موقع عطا فرمایا فتح دیتی تے میں انہاں کافران دے 70 بندے اپنے ایک صحابی دے بدلے انہاں ایک صحابی دے بدلے 70 کافران دے لاشے گراوانگا فوراً آسمان تو جبریل آگا محبوب سونیا اللہ نے تے تو انو ساری کائنات دا امام بنایا ہے آقا تساں تے دنیا دی رہنمائی فرمانی ہے اللہ نے توانو اپنے پاک پیغمبر علیہ السلام نو اسوہ حسنہ بنایا اے اللہ دے پیارے نبی جی وَإِنَ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ سونیا ایک دے بدلے 70 نہیں ایک دے بدلے اکوئی ایک دے بدلے 70 نہیں ایک دے بدلے اکوئی تے اگلی گل والا ان صبرتم تے جے صبر کر جو تے صبر نالو چنگی شائی کوئی نہیں صبر تے نماز ایسی عظیم دولت تے نعمت اور اللہ ذوالجلال والاکرام دی طرفوں اہل ایمان واسطے نسخہ کیمیا اللہ کرے کہ اے دونوں چیزاں اسی اپنے دامن دے اندر سمیٹ لئیے اور اپنی زندگی دے اندر انہوں نافذ کر لئیے راج کر لئیے انشاءاللہ الرحمن رب العالمین دنیا آخرت دیاں پلائیاں نصیب فرما دیں گے ساڑی جماعت دے عظیم بہترین خطیب مولانا محمد حسین مدنی صاحب تشریف فرمانے دعائے خیر فرمان گے اور ماشاءاللہ میں خوشی محسوس کر رہے ہیں کہ آج میرے سجے کھبے ماشاءاللہ حاجی غلام اللہ صاحب میرے پیچھے تنیسی بہنا چاہیے دا حاجی نذیر احمد انصاری صاحب محترم حاجی محمود بٹ صاحب اور اسی طرح ساڑی جماعت دے بڑے پیارے بھائی اور بڑے پیارے ساتھی حافظ یعقوب صاحب الحمدللہ اور علاقہ باردی جماعت دے احباب تشریف فرمانے اور خصوصاً ساڑھے بھائی محمد اسلم محمد افضل اللہ انہ دے کاروبار مال جانچ برکتاں فرمائے ساڑھے بڑے پیارے بھائی اور ساتھی نے محترم محمد اکرم مغل صاحب انہ دی والدہ محترمہ ہسپتال دے اندر زیر علاج نے انہ واسطے دعا فرمانا اللہ انہ نو اپنے فضل نال شفاء کاملہ عاجلہ نصیب اور دعا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ
مولا کریم تمام بیماراں نو اپنی رحمت نال شفاء کاملہ نصیب فرما اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما میرے مولا بے اولاداں نو نیک تے صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما ساڈے بھائی محمد افضل اور محمد اسلم ساڈے اس قافلے دے ہم سفر بنے نے اللہ اپنے فضل نال دنیا آخرت دیاں بھلائیاں نصیب فرما اللہ ساڈے دین دنیا چ خیر و برکات نازل فرما اللہ جو بیمار نے ساڈا ایمان ہے دوائیاں دیاں پڑیاں وچ وی شفاواں تو ہی پان والا اللہ ساڈے تمام بیماراں نو شفاء کاملہ عطا فرما اللہ جڑے صدا دے دکھی لاچار بیمار نے تندرستیاں عطا فرما یا رب العالمین اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما فلسطین دے مسلماناں دی مدد فرما مظلوم عراقیاں دی نصرت فرما اللہ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما پاکستان دے ویریاں دشمناں دے عزائم نو خاک اندر ملا یا رب العالمین یا ارحم الراحمین میرے ملک اندر بد امنی بے سکونی دہشت گردی دا راج اللہ امن دی ٹھنڈی بہار پیدا فرما اللہ میرے ملک اندر امن دی ٹھنڈی بہار پیدا فرما یا رب العالمین ساڈے چو جنہاں دے والدین بہنا بھائی عزیز و اقارب فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما گناہگار سنتے گناہ معاف فرما نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والی وصحبہ اجمعین برادران اسلام میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس